دیندا تے میرا پوپا اے۔ پوپا؟ ایہہ کی ہوندا پوپا؟ غلط پاسے نہ لے کے جائیں، آہ لے مرائی۔ ایہنوں کہندے نیں پوپا۔ کی کہندے نیں؟ ایڈا وڈا منہ تے نکا جیہا پوپا۔ نہیں، منہ تے اللہ نوں وڈا نا، پوپا ہن چھوٹا میرا تے میں کی کراں؟ تے وڈا لے لینا سی نا۔ تیری باجی تیری شادی اے؟ باجی میری، شادی کریں گی میرے نال توں؟ لکھ لعنت، پہلے ویاہن توں پہلے جہیز دا انتظام کر لا۔ تے تیری شادی نہیں ہوئی؟ نہیں، میری شادی نہیں ہوئی۔ تینوں کیہو جیہا بندہ چاہیدا اے؟ جیہدے کول نا 10 کروڑ ہوئے گا۔ اوہ بندہ چاہیدا اے؟ ہاں۔ ایہو جیہا بندہ تینوں ملے تے مینوں وی دسیں، میں وی بھین ویاہنی اے۔ اوئے، ایڈا پیسہ ہووے تے تھوڑا پیسے گھٹا یار، تہاڈی مہربانی۔ او کڑیے۔ ہاں جی چاچا جی۔ چاچا لازمی وی کڈھنا، توں خالی جی کہہ۔ چاچا لازمی پاؤنا، ایویں چاچا چاں چاں کرا دے گا، چنگی رہیں گی؟ کڑیے، توں وی پھر تر کے ویاہ کراؤنا۔ ہاں۔ توں وی پھر تر کے سودا لیا کر۔ سدھی بلال گنج وڑ گئی ایں۔ لکھ لعنت۔ او تیرا ڈیفنس ول دھیان نہیں پیا؟ لے ڈیفنس سالیا، پہلے تے اوہنوں ایہہ دس کہ پھر ٹر کے۔ او ویکھ او پرے۔ ویاہ کرن دے کنے پیسے؟ 10 کروڑ۔ تے دے دیاں گے تینوں 150، روز قسط کر لا۔ کی آ؟ دینے ہی نیں نا۔ ایہہ ویاہ دے کنے پیسے؟ 10 کروڑ۔ 10 کروڑ۔ ہاں۔ تے 1.5 منٹ دے۔ ایڈے چھوٹے منٹاں دے حساب نہیں لگدے۔ او نہیں، میں انج انج کر کے نکل جانا۔ میں تیری گل بات کراواں؟ آہو۔ پکی گل اے؟ ٹھیک اے۔ ہن ہتھ پا۔ ٹھیک اے۔ کہ رانجھا وی اک عاشق سی۔ رانجھا وی اک عاشق سی۔ میں وی اک عاشق ہاں۔ میں وی اک عاشق ہاں۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ رانجھے نے تے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ میں تیری خاطر۔ میں تے سر پڑواواں گا۔ اوئے جوج مجوج دیا سوہریا۔ تیرا ہی ہویا نا فیر تے۔ ہاں۔ توں اوہنوں اردو چ گل کر۔ ٹھیک اے۔ کہ شیلا۔ سیٹ ہو جائے گی؟ جے تیرے نال نہ ہوئی، ہاں، تے کتے ناروے نوروے سیٹ ہو جائے گی۔ اچھا۔ شیلا۔ شیلا۔ بھول گئی وہ اندھیری رات۔ بھول گئی وہ اندھیری رات۔ جب اندھیرے میں دوڑنے والا کتا نظر آیا۔ دوڑنے والا اندھیرے میں، کی کہتے ہی؟ جس طرح میں کہہ رہیا اس طرح کہہ، وچ ورائٹی پائیں گا تو ہوگا۔ اچھا۔ بھول گئی وہ اندھیری رات۔ بھول گئی وہ اندھیری رات۔ جب چاروں طرف اندھیرا تھا۔ جب چاروں طرف اندھیرا تھا۔ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ مجھے سائیں نے دیا تھا۔ مجھے سائیں۔ میں پھڑایا سی، میرا دیا واپس کر۔ ایہہ ویکھو اللہ دا کرم اے، ہالے سائیں اے۔ ایہہ سہی ہوندا، ایہنے تے ٹنگ کے رکھ دینیاں ہن۔ کی؟ ہتھاں چ ہتھ پا۔ بسم اللہ۔ جل تجھے۔ اوئے۔ بسم اللہ۔ کوڈی، کوڈی، کوڈی۔ او پتر، کبڈی نہیں کھیڈنی، پیار والے ہتھ پاؤنے۔ کہ جانو، میں تیرے نال پیار کرنا۔ جانو، میں تم سے پیار کرتا ہوں۔ شادی وی تیرے نال کراں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ شادی توں پہلے میری اک شرط ای۔ شادی سے پہلے میری ایک شرط ہے۔ بندے اسی دو ہاں۔ بندے اسی دو۔ ادھر آ اوئے، ادھر آ، ادھر آ۔ ہاں۔ ہتھاں چ ہتھ پا۔ آ لے۔ چاچا جی۔ کہ جان۔ جان۔ میں تیری خاطر سارا کجھ کر سکنا۔ میں تیری خاطر سارا کجھ کر سکنا۔ میں تیری خاطر سارا کجھ چھڈ دیاں گا۔ میں تیری خاطر سارا کجھ چھڈ دیاں گا۔ زمین جائیداد چھڈ دیاں گا۔ زمین جائیداد چھڈ دیاں گا۔ بھین بھرا چھڈ دیاں گا۔ بھین بھرا چھڈ دیاں گا۔ ماں پیو چھڈ دیاں گا۔ ماں پیو چھڈ دیاں گا۔ میرے ول ویکھیں، لکھ لعنت ای۔ اوئے، ایہدے پچھے ماں پیو چھڈن ڈیا۔ اوئے جھلیا، ایہو جیہیاں 120 لبھ جاندیاں نیں ماں پیو، اک واری ٹر جان، دوبارہ نہیں اوہ لبھدے۔ ابا۔ ہاں۔ ہتھاں چ ہتھ پا۔ پت، میں تے کہندا کافی عرصہ ہو گیا، کجھ ہور پوا لو۔ نہیں، ہتھاں چ ہتھ پا، لیڈیز لائن۔ میرا کوئی ذہن کوئی۔ Ladies line. اکھاں پوا لو۔ ہتھاں چ ہتھ۔ کی چاچا جی؟ لکھ لعنت اے۔ او پہلے موڈ خراب کر دیندی، چاچا کہہ کے۔ صرف کجھ نہیں کہنا۔ جی۔ ہتھاں چ ہتھ پا۔ کیا جی؟ کہ اکھاں چ اکھاں پا۔ آ پا لیاں۔ ہتھاں چ ہتھ پا لئے نے؟ پا لئے نے۔ پچھے میری شلوار پھیر کے نالا پا۔ ہاں۔ یعنی کہ جمعہ نہ پڑھیے اسی، اسی جمعہ مارے جائیے، جمعہ نہ پڑھیے اسی۔ ہتھاں چ ہتھ پا۔ گندیا ذاتے، مساں مساں کسے عورت دا ہتھ پھڑیا تے وچ جمعہ پا لیا میرے۔ او یار، توں ہتھاں چ ہتھ پا۔ او تینوں نہیں، او چاچا۔ ادھر ہو جا۔ پرے یار، بزرگاں دی موج لوائی۔ ہائے، دیکھو، دیکھو، ہم باتیں کرتے کرتے کتنی دور نکل آئے۔ ہاں جی۔ اور دیکھو، ہماری پالتو کتی بھی ساتھ ساتھ ہے۔ ہاں۔ آ پے گئی، چلو، ہتھاں چ ہتھ پا۔ پا لئے۔ اکھاں چ اکھاں پا۔ پا لیاں۔ کڑیے ویکھ ایہنوں، یرقان تے نہیں؟ اک میں بڈھا بندہ، اتوں مینوں بیمار کر دیو تسی۔ اودھر ویکھو، او پرے۔ کی اے؟ او ویکھو، اچھرہ۔ ہاں۔ مزنگ، ماڈل ٹاؤن، بحریہ ٹاؤن۔ چلو صاحب۔ عارف کتھے جے؟ پیزا۔ ہاں۔ شوارما۔ ہاں۔ زنگر برگر۔ ہائے۔ تیلے والا گولا۔ چل۔ آ ٹھیک۔ پڑھ، پڑھ۔ ایدھر ویکھو، ایدھر ویکھو۔ پیو، پتر، سالا۔ ایدھر ویکھو۔ ایہہ جوائی نوں وی پچھ لو۔ آیا، آیا، آیا۔ آیا، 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 آیا۔ سارے رشتے دار بلائی جاندے جوائی بھائی دی۔ لو جی، ایتھے تے۔ او پرے ویکھو۔ کی؟ مہران گڈی۔ ہاں۔ ایدھر ویکھو۔ ہائے ہائے، ڈالا۔ ایدھر ویکھو۔ ہائے ہائے، کورے۔ ہائے۔ ایدھر ویکھو۔ او گڈی، او جیہڑی بندہ کردا نہیں، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ ایدھر آ، کول آ ذرا، ایدھر ویکھ۔ ہن ایدھر۔ اے پجارو۔ پجارو۔ آہو۔ اے فارچونر۔ ہاں۔ اے ڈالا۔ ہاں۔ او تیری خالہ۔ میرے استاد دی بیٹی۔ ایدھر ویکھو، عام آدمی، ہاں۔ بڈھا آدمی، کمزور آدمی، ہاں۔ Body builder. ہاں۔ شاباش۔ کاہدی کمی؟ چل، چل، چاچا، تیری واری۔ ایدھر ویکھو، چونسا امب۔ ایدھر ویکھو، لنگڑا۔ آیا۔ ایدھر ویکھو، دسہری، اچاری۔ ایہہ اوہی امب اے نا، جیہدا تیری بےبے کہندی، روٹی کھان لگی آں، دو پھاڑیاں ای کڈھ لیا۔ ابا۔ ایدھر۔ کڑی آئی میری خاطر، کوئی شعر ای سناؤ نا۔ ایہہ کڑی تہانوں میں پھسا کے دکھاواں؟ کنج؟ 1 منٹ چ پھس جائے۔ کیویں؟ ہاں۔ کڑیے۔ ہاں جی۔ تینوں میں پھسان لگا، تیار ہو جا۔ ٹھیک اے۔ کیڈیاں سوہنیاں بلیاں تیریاں۔ کہندا بنا لالی لائیاں گلھاں نیں گلابی تیریاں۔ واہ۔ اسی وی شاعری کیتی بیٹا۔ نہیں، توں پھسائیں گا۔ ہن پھسنا وی اس توں بعد۔ اچھا جی۔ بنا لالی لائیاں گلھاں نیں گلابی تیریاں۔ ہاں۔ بنا پیتیاں اکھاں نیں شرابی تیریاں۔ ہاں۔ تیرے نیناں دی شراب سارا شہر منگدا۔ ہائے ہائے۔ اسی وی اک گھٹ لاؤنا چاہندے، دوائی اپنی۔ صدقے جاواں تیرے اصل ناک دا پے گیا۔ لو جی، ایہنوں حسن والوں کے لیے شعر ہے۔ کی؟ یہ جو بے وفائی کرتے ہیں، بے وفائی تے نہیں نا کردی؟ پکی گل ہے نا؟ ہاں، بڑی۔ توں تے چوچو ہے نا بڑی۔ ہاں جی۔ یہاں دنیا کے حالات بدل جاتے ہیں، یہاں دن کیا رات بدل جاتے ہیں۔ ہاں، ہاں۔ ان حسن والوں کا کیا بھروسہ، یہ تو پیسے کی خاطر یار بدل جاتے ہیں۔ ہائے، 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 ہائے۔ جی ہے نا۔ اسی خون جگر دا دے دے اک اک ناگ دا بال جوان کیتا۔ شروع توں، شروع توں، شروع توں سنا نا۔ چاچا جی۔ کرنا۔ اساں خون جگر دا دے دے کے اک ناگ دا بال جوان کیتا اے۔ نہیں، اوتھے رک، خون جگر دا دے دے، اوتھے۔ اوتھے رک۔ اوتھے رک نا، میں گل کرنی اوتھے۔ اساں خون جگر دا دے دے کے یرقان کرایا ہن اوہنوں۔ چل۔ اساں خون جگر دا دے دے کے گھر دا بل جمع کرایا۔ آئی گل، چل۔ اساں خون جگر دا دے دے کے۔ حالانکہ تیرا منہ دسدا، تیرا تے جگر ای کم نہیں کردا۔ چل آ جا۔ آ پتر رتک روشن۔ ہاں جی سر۔ اچھا جی۔ باریک کرنا نا۔ میں ویکھدا کون آؤندا تیری دکان تے۔ اوئے گل سن، ساڈے کسے کسٹمر نال کوئی گل نہیں کرنی۔ ہاں، تینوں آ دیکھ۔